اے لے سگرٹ پیو۔ او میں نہیں پیندا یار۔ او لے پی۔ یار میں نہیں پیندا۔ او سگرٹ پینے والا بندہ بڈھا نہیں ہوندا۔ او کیوں؟ او جوانی چ ہی مر جاندا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، چوہدری خلیل کا سلام۔ اج دا ولاگ شروع کرنے آں۔ ولاگ شروع کرنے توں پہلاں ہمیشہ نی طرح میری اکو ہی درخواست ہوندی اے، جس بھین بھائی دے میرا چینل سبسکرائب نہیں کیتا، پلیز میرے چینل نوں سبسکرائب کرو اور لطف اندوز ہووو۔ اور انہاں اک ٹلی دا نشان دتا، اوہنوں ضرور پریس کر۔ مولوی بالکل ہمسایہ، تقریباً میرے گھر دے نال ہی ایہدی دکان اے۔ اتھے اس ویلڈنگ دی نویں دکان پائی اے، کچھ ہی عرصہ ہویا ہویا اے اور کافی ایہہ محنتی بندہ اے۔ پہلے اس کول ساری معلومات لیندے آں کہ کتنا عرصہ اس نوں کم نوں، باقی ایہہ کم، ایہہ جو کچھ وی بناندا اے، دروازے، سب کچھ، الماریاں، دروازے، سارے کچھ تیار کرنا اے، ایہدے کولوں اوہ وی پچھنے آں کہ کے قیمتاں نیں اور کس طرح نی تیار کر کے دینے ہو تے کیہڑی کیہڑی چیز تسی تیار کرنے ہو، تے سارا کچھ اس مولوی کولوں اج معلومات لینے آں پوری۔ تے ایہہ تساں ویڈیو دیکھنی اے پوری، کیونکہ تہاڈے کوئی گیس ہو جائے گا جس اپنے گھر کوٹھی نے دروازہ، اگر بغیر اس کول کبوتر بازاں نوں وی پچھنے آں، اوہ وی زیادہ تر ایہہ بنانا اے، یعنی کہ کبوتر بازاں نے کمرے تیار کر کے دینا اے، اوہ وی اس کول پچھنے آں۔ ٹھیک اے، ویڈیو دیکھنی اے تساں پوری، ایہہ ویڈیو چس دی ہووے گی، کیونکہ مولوی نال ہن کرنے آں گل بات۔ مولوی صاحب، السلام علیکم۔ جی، وعلیکم۔ کیا حال اے جی؟ تہاڈے کول میں بیک کیمرے نال مولوی نال ویڈیو بنانا، ایہہ ضرور پچھنے آں، ٹھیک اے۔ لو جی، ماشاءاللہ، ایہہ مولوی ویلڈنگ والے نے نئی دکان پائی اے اپنے پنڈ وچ ہی۔ کافی بڑا محنتی بندہ اے۔ ایہہ دیکھو، کم جیہڑا اے بہترین کردا اے۔ اس کول ساری معلومات لینے آں اس چیز نی وی، تینوں کتنا عرصہ کم کرنا ہو گیا اے اور کیہڑی کیہڑی چیز ایہہ بنا لیندا اے۔ تقریباً میرے خیال اے سب کچھ تیار کر لینا اے۔ ایہہ مولوی نال میں گل بات کرنا پوری۔ مولوی صاحب، باہر آوو ہاں ادھر ذرا کی۔ جی۔ ایہہ اس دروازہ وی تیار کیتا اے۔ ادھر وی مال کٹائی کرنے آں۔ انشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ بھائی جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، خیر، بالکل سب خیریت ہے۔ کوئی اپنی دکان نے بارے دسو تو، اور جی ویلڈنگ دا کتنا عرصہ ہو گیا تہانوں کم کردا؟ جی، مینوں تے تقریباً گراں وچ ہو گئے نے، 3 سال ہو گئے نے گراں وچ دکان پائے۔ پہلے؟ پہلے میں کم سکھنا رہیا کالسا موڑ، فیر میں ٹر گیا باہر، اتھے کم شم کیتا، اتھے کامیاب نہ ہویا تے پاکستان آ گیا، اپنے گراں وچ دکان پا لئی۔ جی، جی۔ تے گراں والے مینوں، جدوں میں دکان رکھی، گراں والے آخنے جی، اتھے کتھے آ گئے، تیرا کم نہیں چلن ڈیا۔ تے میں چلو جس طرح رب نی مرضی، اللہ پاک برکت پاسی۔ جی، جی۔ تے میں 3 سال توں اج کم لگے آں، اللہ نا شکر ہے، ٹھیک روزی مل رہی ہے، الحمدللہ۔ ٹھیک ہے۔ تے جیہڑا کم گراں والے آخنے کر لوی نا، الحمدللہ، شکر ہے مالک۔ ایہہ کیہڑی کیہڑی چیز تسی تیار کر لیندے ہو؟ تقریباً ساری کچھ؟ تقریباً سارا کچھ کر۔ گیٹ تے دروازہ وی وڈا۔ جی، الحمدللہ۔ کتنے فٹاں تک اے صاحب؟ 10 فٹ گیٹ چوڑا، 7 فٹ لما، جتنا وی کوئی سائز دسے، جے کوئی ڈیزائن دسے نیٹ والا، سب کچھ تیار کر لین۔ ماشاءاللہ، چیک کرو کیسا ڈیزائن بنے آ۔ ماشاءاللہ۔ ادھر وی چیک کرو، اے اندر وی چیک کر لو۔ جی، جی، بالکل زبردست ہو گیا، تیار ہوئی ہے باری۔ ٹھیک۔ جناب، ایہہ ریلنگ والی ہے باری۔ ٹھیک ہے، ٹھیک۔ 6 فٹ لمی ہے، 5 فٹ چوڑی ہے۔ صحیح ہے۔ تے ایہہ جناب سلائیڈنگ والی ہے۔ بالکل ٹھیک ہو گیا۔ کیہڑا دروازہ جی؟ ایہہ جناب چادر والا۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ جی، بہترین۔ اللہ پاک تہانوں کامیابی دے تو اور تہاڈے کاروبار چ برکت فرمائے۔ تو انشاءاللہ بہترین، بہت اچھا، سانوں خاص کر کے بہت سہولت ہے۔ اساں کوئی منجیاں شنجیاں، کوئی ویلڈ شیلڈ کوئی ٹٹی بھجی پایا ہووے تاں اساں کرنا کرا لیندے آں۔ پنڈ وچ بہت فائدہ ہے۔ اس مولوی نے سانوں بہت فائدہ ہے۔ بڑا محنتی بندہ ہے تے بالکل مناسب قیمتاں دا، میرے خیال ہے سارے شہر نالوں مناسب قیمتاں تے ایہہ جے چیزاں بنا کے دیندا تے ایہدے نال آ کے رابطہ کرو انشاءاللہ۔ ٹھیک ہے۔ تے وڈا کم جیہڑا تقریباً دسو جی، وڈا جیہڑا دروازہ کوٹھی نے بنوانا ہووے، اس تے کتنا تقریباً خرچہ ہے؟ اوہ تقریباً 80,000 توں گنا جائے نا خرچہ، 80 تقریباً لاکھ۔ اوہ ڈیزائن حساب ہونا اے۔ ہاں، ہاں۔ جس طرح ڈیزائن ہوسی، اس طرح خرچہ ہوسی۔ لمبائی کتنی ہووے تے؟ لمبائی 10 فٹ ہونی اے تے چوڑائی ہونی اے 7 فٹ۔ باقی کوئی ڈیزائن نال، جتنا تسی ڈیزائن پاؤ گے، اتنا خرچہ اوہدا زیادہ اے۔ بالکل ڈیزائن حساب ہونا، بالکل۔ تے چادر کتنی؟ 1000 روپے توں فٹ اے، 1500 روپے فٹ اے، 800 روپے وی فٹ اے، جس طرح گیج نال حساب ہونا اے۔ ہاں، بالکل۔ 18 گیج، 16 گیج، 14 گیج۔ صحیح اے، ایہہ حساب چادر نال ہونا اے۔ جی۔ ہن جیہڑا دروازہ نارمل لگنا اے، 12,000 تک لگ جانا اے، ایہہ ہال والا دروازہ جیہڑا۔ جی، ٹھیک ہو گیا، صحیح اے۔ تے جیہڑیاں باریاں شاریاں ایہناں؟ باریاں 4 بائی 4 نی 9000 روپے دیاں۔ یا سلائیڈنگ پچھے چلے، اک شیشہ تساں پانا وا۔ جی۔ ٹھیک ہو گیا، زبردست جی، اوکے، بہترین ہو گیا۔ جنگلہ کتنے تیار کر کے دینے آ، کبوتر باز نہیں؟ ایہہ وی سائز نال ہونا نا جی، جالی کتنی لگے گی۔ میں آپوں خود کبوتر باز ہاں، کبوتر رکھے۔ اوہی نا، اتنے جیہڑے کبوتر توں اپنا رکھیا، اوہ جنگلہ کتنے دا تیار ہویا تقریباً؟ تقریباً میرے تے، میں چھوٹا جیہا بنایا جنگلہ فی الحال۔ تے اوہ تقریباً 7000 روپے خرچہ آیا۔ 7000 روپیہ آیا، بالکل ٹھیک ہو گیا۔ آیا، ایہہ کتنے دا خرچہ ایہناں دا؟ ایہہ کتنے دا؟ جناب آیا تقریباً 25,000 روپے۔ کہنے دا نا 25,000 دا؟ 25,000۔ مارو، اوہدا بہت بڑا بنیا نا۔ ٹھیک اے۔ جتنا مٹھا پاؤ گے اتنا۔ ہاں، بالکل ٹھیک ہو گیا، زبردست جی، صحیح اے جی، بہترین۔ السلام علیکم بھائی جی۔ وعلیکم السلام۔ سناؤ جی، کیا حال اے؟ ٹھیک ہو؟ جی خیر۔ ایہہ لو جی، اساں نے بالکل ہمسائے اپنے لالا بڑا رشید، ڈھوک مرید وچ انہاں ماشاءاللہ کپڑے دی اتھے ایہہ دکان بنائی اے۔ بہترین۔ کتنا عرصہ ہو گیا بھائی جی اتھے دکان نوں؟ 20 سال ہو گئے سر۔ جی ہاں۔ تے ایہہ کم لیڈیز وی سینے ہو، کس طرح، کے حساب کتاب اے تہاڈا؟ جینٹس ہی اے صرف؟ زیادہ جینٹس سینے ہاں جی، ورائٹی ساری کر لینے ہاں۔ ٹھیک اے، ٹھیک اے، صحیح اے، صحیح اے جی۔ اور ایہہ ماشاءاللہ بھائی جی نے کافی عرصے دسنے پئے کہ 20 سال ہو گئے نیں۔ تے ایہہ بہت پرانے نیں۔ اسی وی تقریباً، میں وی، بڑا عرصہ ہو گیا انہاں نوں میں دیکھنے، ایہہ نا کپڑیاں دی سلائی کردے نیں۔ پورا بول بال کے نال ذرا سوچ کے ذرا سوہنا جیہا بنا مینوں دس۔ پتہ لگیا بھئی لالے میرے کجھ کیتا میرے واسطے۔ خوش۔ بکسوا کیا دی، بکسوا نہ ہووے تے فیر بکسوا مولوی کول لبھے گا تینوں۔ مولوی۔ ایہہ کمانڈ۔ مولوی دے اس بکسوا۔ میں قمیض لاہ دیوں؟ زنانی نے میرے سارے بیڑے تروڑے۔ زنانی نے؟ دے یار، تیرا گل سارا چھوڑ۔ تے توں جس کول کھلوتے ہیں، اس دی زنانی روز راتی دیہاڑی گل چھوڑنی ہے، توں ہی تیرے تے بیڑے نا۔ میں چلاواں اگلے۔ اگلے۔ کس طرح من دینے ہو پئے؟ 700۔ بس۔ 700 توں من؟ کتنا لیا توں؟ اساں لیا 40 من۔ سارا ہو جائے گا، بچ جائے گا نے؟ بچ جائے گا۔ ہن ساڈے بنا رہے ہیں۔ ٹھیک ہو گیا۔ انہاں نے کنڈا تولیے ہیں کس طرح۔ چلو جی۔ ایہہ لو جی، ایہہ طریقہ کار ہے بھونا ساڈے اتھے پنڈ وچ۔ ٹرک آئے آ۔ چلو جی، کدھر؟ اور ناصر، ناصر کہاں؟